بلکہ کائنات کہن تے مجبور ہو گئی حسین اوے جس دے نانے دا نام محمد مصطفیٰ ہے۔ لوگ کہتے ہیں کہ دیکھو جی صحابی رسول دا بیٹا ہے تے ذرا احتیاط نال بولنا چاہیے، بڑا کٹھن جا مرحلہ ہے۔ میں کیا جلیا تینوں صحابی دا پتر نظر آ رہا ہے، تینوں نبی دا نواسا حسین نظر نہیں آ رہا۔ دنیا دے اندر کچھ حضرات ایسے بھی نے جڑے اپنے آپ مسلمان بھی کہندے ہیں اور نال اس گل دا بھی دعویٰ کرتے ہیں کہ امام مدینے نے اس وجہ تو چھوڑ کے گئے کہ نعوذ باللہ من ذالک انہوں نے اقتدار دی کو لوڑ سی۔ امام علی مقام مدینہ تو سفر کیتا کربلا دی طرف اس وجہ تو کہ انہوں نے تخت دی لوڑ سی۔ میں کیا عقل دیو انیو ایک گل غور نال سنو تے سمجھو، تسی کہندے ہو کہ اقتدار دی خاطر حسین ابن علی نے مدینہ چھوڑیا تے کربلا دی طرف گئے۔ میں کیا جیڑا سونا نواسا، جیڑا میرا محبوب نبی دا محبوب نواسا، جس دے بارے نبی پاک فرما کے ہون کہ الحسن والحسین سیدہ شباب اہل الجنہ، جنہاں نو جنت دی سرداری مل جاوے انہاں نو دنیا دی سرداری لوڑ نہیں دی نہیں۔ پہلے تیرے سوال دا جواب اے ہے کہ امام علی مقام نے جڑا سفر کیتا پتہ چلیا او دنیاوی سرداری واسطے نہیں۔ دوسرا کہندے ہیں کہ دنیاوی تخت دی لوڑ سی، اے جاہو جلال دی لوڑ سی، ایک کرسی دی واسطے انہوں نے یہ سارا معاملہ کیتا۔ جیڑا حسین اپنے نانے دے کندیاں تے سوار ہویا ہوئے انہوں دنیا دے کسے تخت دی باقی لوڑ نہیں رہ جاندی۔ حسین ابن علی نے سفر کیوں کیتا؟ میں جڑی آیا مبارکہ پڑھی اللہ تبارک و تعالیٰ نے ارشاد فرمایا کہ وہ لوگ الذین اخرجوا من دیارہم جنہوں انہاں دے گھران دے وچوں بغیر کسے وجہ تو نکالیا جاندہ ہے، بغیر کسے وجہ تو ہجرت کرن تے مجبور کیتا جاندہ ہے۔ وجہ انہاں دی ایک کوئی بن دی ہے، فرمایا این یقولو ربنا اللہ، وہ کہتے ہیں کہ ساڑھا رب اللہ ہے۔ امام علی مقام نے بھی دراصل مدینے دے اندر یہی ایک نعرہ بلند کیتا کہ اسی خدا وحدہ لا شریک نو من دے۔ خلافت راشدہ دے اندر تو انہوں پتہ ہے کہ کوئی کسی قسم کا معاملہ نہیں بنیا، حالانکہ مولا علی شیر خدا موجود ہیں، ابو بکر صدیق دی خلافت قائم ہوئی، پیر علی نے کوئی جنگ و جدل نہیں کیتا، حضرت عمر دی خلافت ہوئی، حضرت عثمان دی خلافت ہوئی، جدوں تک خلافت علی منہاج النبوہ قائم رہی، پیر علی دی تلوار میان دے اندر رہی۔ لوگ ایک اور بھی کہندے ہیں کہ حسین ابن علی دے والد محترم نے اتوں جناب من ابو بکر صدیق دی خلافت نو تسلیم کیتا، اندروں تسلیم نہیں کیتا۔ میں کیا جیڑا اتوں تسلیم کرے اندروں تسلیم نہ کرے او علی نہیں، علی اوے کہ جس دا پتر حسین ابن علی مدینہ چھوڑ کے کربلا دے اندر جا کے اعلان کردا لوگو اسی کسے نو ماننے ہاں، اتوں بھی ماننے ہاں تے اندروں بھی ماننے ہاں، اگر نہ منن تے آئیے یزید نو 72 ہو کے نہ اتوں ماننے نہ اندروں ماننے۔ حسین ابن علی کربلا دے اندر گئے، الذین اخرجوا من دیارہم بغیر حق، بغیر کسی وجہ تو ہجرت کرتے مجبور کیتا گیا۔ اور یہ یزید کون ہے؟ حضرت امام احمد بن حنبل رحمۃ اللہ تعالی علیہ آپ فرماندے نے کہ یزید دے کفر تے ساڈے کول کثیر دلائل موجود ہیں۔ لوگ کہندے نے کہ دیکھو جی صحابی رسول دا بیٹا ہے تے ذرا احتیاط نال بولنا چاہیے، بڑا کٹھن جا مرحلہ ہے۔ میں کیا جلیا تینوں صحابی دا پتر نظر آ رہا ہے، تینوں نبی دا نواسا حسین نظر نہیں آ رہا۔ نبی فرمایا حسین میرے بچوں تے میں حسین دے بچوں ہاں۔ وجہ کیے جدو امام علی مقام مدینیوں چلے مکے پہنچے تے کائنات اے کہندی رہی کہ اے مصطفیٰ دا نواسا ہے۔ کائنات نے کیا کیا؟ اے مصطفیٰ دا نواسا ہے، اے پیارے آقا علیہ الصلوۃ والسلام دا نواسا۔ میرا حسین تیرا حسین جناب من مکے تو چلے کربلا وچ پہنچے تے کائنات نے یہ آکھیا کہ اے حسین ابن علی ہے، مدینے والے مصطفیٰ دا نواسا، اے حسین منی و انا من الحسین سمجھو۔ اے کیوں میرے حسین نے بیعت نہیں کیتی، کیوں میرے حسین نے مدینے نو چھڑیا؟ میں اسے گل تے گفتگو کر رہا۔ حسین ابن علی انہاں دے بارے میں نبی فرمان حسین میرے وچوں ہے، میں حسین دے وچوں ہاں۔ جدوں اے کفر پورے عروج تے سی، ابو لہب، عتبہ، شیبہ اور جناب من اے سارے توتی پہ بولدا سی۔ انہوں نے آکھا ایک دن ساڈے خدا نو منو، ایک دن اسی تواڈے نو مننا۔ آپ نے فرمایا لکم دینکم ولی دین، تواڈے واسطے تواڈا دین، میں محمد دے واسطے میرا دین۔ حسین ابن علی نے
ایسے واسطے کربلا دے اندر اے جا کے اپنی جان دا نظرانہ پیش کیتا. کیوں؟ جدوں معیار ہدایت رسول اللہ سن, نبی علیہ الصلوۃ والسلام ہدایت دا معیار سن. آپ ابو جہل, ابو لہب, عتبہ شیبہ دے مقابلے دے اندر آئے, اسلام دی آبیاری کیتی. جدوں تک اسلام دی آبیاری معیار حق والے نہ کرن تے اسلام زندہ نہیں ہوندا. جناب ایمان جدوں معیار حق والے سن, انہوں نے کی کیتا؟ اپنے بچے کربلا دے اندر لٹوا دیتے, کٹوا دیتے, پھر جا کے اسلام زندہ ہویا. اسی طریقے دے نال معیار حق والے جدوں تک بدر دے میدان دے اندر جا کے معوذ دے خون دی سیاہی لے کے معاذ دے بازوؤں دا قلم بنا کے اسلام دی نعت نہ لکھ دین, اس تک اسلام زندہ نہیں ہوندا. احد دے اندر رسول اللہ دے دندان مبارک شہید ہون, اس خون دی جد تک سیاہی نہ بنے اور سیاہی دے نال اسلام دی شان نہ لکھی جائے, اسلام زندہ نہیں ہوندا. اسلام زندہ ہی ادوں ہوندا ہے جدوں اپنا تن من دھن قربان کیتا جاندا ہے. میرے نبی فرمایا حسین میرے وچوں, میں حسین دے وچوں ہاں. حسین مدینے چو چلن تے لوگ کہندے نے یہ سونے مصطفیٰ دا نواسا ہے. تیرے تے میرے حسین مکے دے اندر پہنچے, سارے لوگ کہندے رہے یہ حسین ابن علی ہے, یہ مدینے والے سونے مصطفیٰ دا نواسا. حسین مکے چ چلے, کربلا دے وچ پہنچے تو لوگ کہندے رہے یہ حسین ابن علی ہے, مدینے والے مصطفیٰ دا نواسا. میرے نبی فرمایا نا کہ میں تیرے وچوں ہاں. جدوں حسین مدینے تو چلے, مکے تو کربلا تک کائنات پہچان دی رہی مدینے والے مصطفیٰ دا نواسا. جدوں حسین ابن علی نے 72 قربان کر کے تن من دھن دے کے اپنا سر نیزے تے چڑھا کے قرآن دی تلاوت کیتی, کائنات من گئی. پہلے کہندے رہے حسین ابن علی محمد مصطفیٰ دا نواسا. جدوں قرآن نیزے تے چڑھ کے پڑھ دیاں ویکھیا نا, کائنات پھر جملہ بدل گئی. پھر اے نہیں آکھیا کہ حسین محمد دا نواسا, بلکہ کائنات کہن تے مجبور ہو گئی حسین اوے جس دے نانے دا نام محمد مصطفیٰ ہے. تیرے تے میرے حسین کربلا دے اندر کیوں گئے؟ وجہ کی ہے؟ وجہ یہی ہے کہ حسین ابن علی نے اپنے سونے سنکھے لاڈلے پیارے اکبر دا خون سیاہی بنا کے عباس دے بازو کٹیاں ہویاں نو قلم بنا کے جناب من کربلا دی تپ دی ہوئی ریت دے اتے جدو محمد عربی دی دات لکھی تے نیزے تے چڑھ کے قرآن پڑھیا, اس سلام نو محمد عربی دے اس نواسے تے مان ہون لگ پیا. یہ کیا نواسا ہے؟ اس نواسے پر محمد مصطفیٰ کو ناز ہے, اس بیٹے پر علی شیر خدا کو ناز ہے. سجدے تو سب نے کیے ہیں, اس کا نیا انداز ہے, اس نے وہ سجدہ کیا جس پر خود خدا کو ناز ہے. کہ حسین کربلا کیوں گئے, مدینہ کیوں چھڑیا؟ اے گل حسین ابن علی کو نہ پوچھو. تیرے تے میرے امام نے ارشاد فرمایا نہیں مینوں کڈیا گیا اور نہ میں مدینہ چھوڑ کے باہر گیا, باتارن اپنے جاہو جلال واسطے. کی فرمایا؟ میں کو اپنا آپ جہاں اپنا جاہو جلال وکھان نہیں گیا, میں اے نہیں لوگوں وکھان گیا کہ میں حسین ابن علی ہاں, میں محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دا نواسا. نہ میں کسی فخر واسطے, نہ دنیاوی دولت واسطے, نہ میں جناباً تخت و تاج واسطے گیا. یا امام دسو تسی کس واسطے گئے؟ آپ فرماندے نے فی امتی جدی, میں اپنے نانے دی امت دی اصلاح واسطے گیا. میرا جان دا مقصد کی ہے؟ ایک ہی میرا مقصد ہے, تاکہ میں جا کے اپنے نانے دی امت دی اصلاح کر دیاں. یا امام کس طریقے دے نال تسی اصلاح کرو گے؟ فرمایا اصلاح اس طریقے دے نال کرانگا کہ کائنات نو پتہ چل جائے کہ حق کون ہے تے باطل کون ہے.